اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مفتی صاحب، تکلیف ہی کافی ہے، کوشش تاں میں کرساں۔ عقیدتاً اک شعر تہاڈی نذر کردا پیاں کہ مر گیاں وی قبر دے وچ حساب دیونا۔ مر گیاں وی قبر دے وچ حساب دیونا ہے۔ میں ہک تاں نہیں ہے، ساریاں جناب دیونا ہے۔ مر گیاں وی قبر دے وچ حساب دیونا ہے۔ میں ہک تاں نہیں ہے، ساریاں جناب دیونا ہے۔ پابندی ہوئی جنت اچ نام علی اتے، شمشاد اتھے رہن توں جواب دے۔ کہ جتھاں منکر علی دا ہے، اوہدی وڈی ایہہ خامی ہے۔ وسیم بھائی، اوہدی وڈی ایہہ خامی ہے، بھاویں اوہدا پیروکار ہے، بھاویں اوہدا کوئی حامی ہے۔ میرا شمشاد چیلنج ہے۔ محمد مصطفیٰ آہدن، او مکے رہے، مدینے رہے، حرامی ہے، حرامی ہے۔ سنیں بھائی، اک شعر کہ علی دے بارے نہ غلط سوال کیتا کر۔ ندیم صاحب، شعر بھائی، علی دے بارے نہ غلط سوال کیتا کر، علی حسنین دا بابا، کجھ تاں خیال کیتا۔ شمشاد دی من علی علی، سارا توں سال کیتا کر۔ علی دے صدقے رزق ڈیندا پیا، کھا تاں لینا ہے، حلال کیتا کر۔ شعر ہے جی کہ موت خدا دی حق کر منیم پر کوٹ امید دے ڈھائے۔ موت خدا دی حق کر منیم پر کوٹ امید دے ڈھہہ گئے۔ زندگی تیں سجن دے لا لائی، دل باندھے باندھے بہہ۔ ہن ہجر دی ماری کول نہ ٹھاری، ہاں لاندھے لاندھے لہہ گئے۔ ہن دینہہ شمشاد تے پورے ہوندن نہیں، ہس جیون دے رہ گئے۔ کہ جیہڑا گھڑیا ہے، حسنی شاہ جی، جیہڑا گھڑیا ہے اس وی بھج ونجنا ہے، جیہڑا اسریا ہے اس وی ڈھانا۔ کیوں؟ اسی دیس پرائے تے آئے ودے آں، ساڈا ایہہ کوئی یار ٹکانا۔ ہن وقت تے توبہ کر لویے، اساں کے تائیں جیندیاں رہنا اے، او اساں کے تائیں جیندیاں رہنا اے، 100 سال وی بھاویں جی لویے، شمشاد ہر بشر پرانا۔